بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ، آواز تھوڑی جی کٹا دے ذرا۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهدہ اللہ فلا ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، رب زدني علما رب زدني علما رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين، اے لوگو ایمان والےو، اللہ دے کولوں ڈر جاؤ اور سچے لوگوں دے نال مل جاؤ۔ برادران اسلام، معزز سامعین حضرات، مختصر حمد و ثنا تو بعد
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ ہوبن۔ حضرات، میں اللہ الرحمان دا شکر ادا کرنا کہ جس مالک نے، جس خالق نے میرے تے اپنا خال فضل اور اپنی رحمت فرما کے دین حق دی سمجھ عطا فرمائی، اور بہت زیادہ شکر گزار ہاں اپنے استاد محترم حضرت مولانا نواز چیمہ صاحب، دعا فرماؤ اللہ انہاں دی عمر اندر، علم اندر اللہ برکتہ عطا فرمائے کہ انہوں نے اہل حدیث ہونے تو بعد اندر جڑا سبق دیتا او سبق تسا احباب نو انہاں دی جگہ تے کھڑا ہو کے سنان دا موقع دیتا۔ حضرات، ہر خطیب دا ایک اپنا انداز ہوندا ہے۔ میں جو اہل حدیث ہو کے اپنے استاد محترم حضرت مولانا نواز چیمہ صاحب کو جڑا سبق سیکھیا ہے کہ بیٹا جس محبوب دا اسا کلمہ پڑھیا ہے او محبوب لوگاں نو توڑن نہیں بلکہ جوڑن واسطے آئے نے۔ اپنی زبان تو کوئی ایسا جملہ نہ نکلے کہ جدے نال کسے دی دل آزاری ہوئے۔ اللہ دا قرآن اور سونے پیغمبر دا فرمان سنانا ہے، جے پھر بھی کوئی غصہ کرے او دے اپنے نصیب۔ حضرات، گجرانوالہ دے قریب موڑ آباد اس تے قریب میرا گاؤں رکھ کیرا والی، جس جگہ دا میں رہائشی ہوں۔ میرے نام کے ٹوٹل اہل تشیع اور جیڑا ساڈا گھر وے ایک گلی دا فاصلہ ہے، سامنے امام بارگاہ اور بنانے والا بھی میرا ماموں۔ پچھلا ساڈا دادکیاں دا علاقہ ضلع سیالکوٹ، جو کہ بچپن تو ہی اسی ایتھے نانکیاں کو لاگے اپنا مکان اور سارا سسٹم اسی جگہ تے رہندے سن۔ میرے ماموں ایک ذاکر سن، ایک اور ماموں نے منو گجرات جامعۃ المجتبی اہل تشیع دا مدرسہ ہے اس جگہ تے داخل کروایا، جو کہ اس چیز میں تسی بہتر سمجھ دے ہو کہ جدوں گھر دے اندر کوئی بڑا جس دی دین دے نال اٹیچمنٹ ہوئے تے چھوٹے دی ایٹومیٹک ہی او دی طرح ایک طریقہ کار بن جاندا ہے۔ میں چھوٹا جہی سا مدرسے چ داخل ہویا، مجلساں وغیرہ مختلف جگہ تے پڑھنیاں شروع کر چھڑیاں۔ تعلیم مکمل کرن تو بعد اندر گجرانوالہ راہ والی کینٹ دے قریب ہی جڑے میرے استاد سن جنہاں دے کول آیا مناظرہ پڑھن واسطے، تاج الدین حیدری اس وقت دنیا تے نہیں، انہوں کو مناظرے دی کلاس پڑھی جدی اندر انہوں سانو ایسیاں چند چیزاں سمجھائیاں، ایسیاں چند چیزاں دسیاں کہ جڑے ساڈے معاشرے دی اندر زندگی دے نال جڑیاں چیزاں دی اٹیچمنٹ ہے عمل دی شکل اندر انہاں دے بارے دسیا اور سانو او دے بارے مطمئن کیتا۔ بعد اندر فارغ ہونے تو بعد اندر مختلف مجالس دے اندر منو انہاں دسیا بیٹا اے جڑے ساڈے چند سوال نے ماتم دے متعلقہ، اذان دے اندر الصلاۃ خیر من النوم دا کہنا، تراویحاں دا پڑھنا، روزے دا لیٹ کھولنا، شبیہ ذوالجناح دا، تحریف قرآن، مختلف مسئلے تے
आखिया जाओ है ले जाओ, बाद मुख्तलिफ उलमा को जा के सवाल करो, तो आप ही पता चल जाएगा कि शिया मसला हक है जो कोई तो जवाब नहीं देगा। और अल्लाह पाक की जात इस चीज को जानती है कि कई जगह पे मेरी कई उलमा नाल बात भी हुई फोन के जरिए और वैसे भी मिल के भी, लेकिन मैनू किसी ने सही माने के अंदर मुतमिन न किया। इस चीज को तुसी जानते हो कि जो बंदा एक जगह तो उन्हें इज्जत मिल जाए तो बंदा थोड़ा जिहा दलेर हो जाता है। मैं सोचिया कि कायनात अंदर हक मसलक की शी है कि जिसका कोई जवाब ही नहीं दे सकता। मैं मुख्तलिफ मजलिसां के अंदर चैलेंज करना, ऐलान करना और लोगों को कहना कि कायनात अंदर अगर हक मसलक है तो मसलक अहले तशी है। और जो अहल हदीस ने इन्हों की तरफों पैगाम मिलया कि जेडे अहले तशी ने ज़ईफ रवायतों का सहारा लैके अपने मसलक की हकानियत को वादे करते हैं। गुजरांवाला के करीब जेड़ा रस्ता निकलता है पसरूर नहर छिछर वाला पुल क्रॉस करिए तो सज्जी साइड के नाल आबादी है जिसका नाम है कल्लरबादी, महल्ला कल्लरबादी। पहला चौक अहल हदीसा की मस्जिद है, अहल हदीसा का अहल हदीस का चौक, अगला है बरेलवियां का, उस तो अगला हैदरी चौक। मजलिस बड़ी 26 सफर सी। मजलिस के दौरान जिन्होंने लोगों नाल बात हुई मैं वादे किया कि फलाफना नाल बात हुई है, उन्हें जवाब नहीं दिता। ते जेडे अहल हदीस ने वो आखते हैं कि तुहाडे कोल ज़ईफ रवायतां ने, सही रवायत तुसी पेश नहीं कर सकते। महल हदीसां दे चंद उलमा दीयां चंद तकरीरां लईयां जिहदे अंदर उन्हें ज़ईफ रवायात बयान कीतियां, ज़ईफ वाकया। जेडे ज़ईफ वाकयात बयान कीते उन्हें जगह तो निकाले और मजलिस के अंदर केस तो वादे करके दसिया कि सानू कहते हो कि ज़ईफ रवायतां बयान करते हो, ऐ तुहाडा अहल हदीसां दा फलां खतीब जिन्हें फलां वाकया ज़ईफ बयान किया है, ऐ फलां खतीब इन्हें फलां वाकया ज़ईफ बयान किया है। कि जे अगर सानू ते आखदे हो कदे अपने आप ते भी गौर करके देखो, अगर तुसी बयान करो तो ठीक है, जे असी करिए तो गलत है। जिदों इस बात को वादे किया बाद अंदर मेरे कमामो जेडे अहल हदीस हो गए सन, उन्होंने मैनू बाद अंदर मेरे उस्ताद मोहतरम हजरत मौलाना नवाज चीमा साहब इन्हों के नाल मुलाकात कराई कि आओ मैं तुहाडी मुलाकात कराना जी, अगर तुहानू मुतमिन न कर सके जिथे तू लगा लगा रह, मैं तेनू रोकांगा नहीं, टोकांगा नहीं। मैं जो कि पहले जिवें बेफिक्र सा किताबां पकड़ियां इन्हां दे नाल गया, इन्हां को लाइब्रेरी दे अंदर चंद बातां ते गुफ्तगू हुई, बैठे मातम ते जिस तरह दसिया रोजा लेट खोलना, अस्सलातु खैरुम मिनन नौम, फिर वो तो बाद अंदर तराबियां का पढ़ना कि तराबियां पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तो साबित नहीं, जो साडा मौकफ सी। इन्होंने मैनू मुख्तलिफ किताबां दे विचों हवाले जेड़े वादे कीते, बाद अंदर बात चली मनाजरे दी। मैं जदों इन्हां दे नाल गुफ्तगू हुई, इस चीज नूं तुसी भी जानते हो कि जदों बंदा एक जगह ते पक्का है ते ओनू चाहे बंदा हकीकत कुरान खोल के भी दिखा दे, बंदा एडी जल्दी मनदा नहीं, ओदा ज़हन ते दिल तस्लीम नहीं करता। चाहे अंदर खाते बंदा हिल जाए कि यार गल ते ठीक कह रहा है, लेकिन अपने मौकफ को बदलता नहीं, अपनी जमात अपने मसलक को छड्डण वास्ते बंदा तैयार नहीं होंदा। मुतासर बंदा जिन्ना भी हो जाए, मैनू कह लगे आओ साडे नाल तुसीं मनाजरा कर लो। मैं इन्हां दा पैगाम लिया, अपने उस्ताद ताजुद्दीन हैदरी साहब को गया, मैं क्यों आंदे ने साडे नाल बह के गल कर लो, आंदे ने ठीक है सानू इतराज नहीं, असी गल करांगे खिलाफत ते। तहरीर लिखी, हले तक वो तहरीर मेरे कोल मौजूद है, ओदे ते अपने सैन भी ना कीते। मैं वो तहरीर लैके इन्हां कोल हाज़र होया कि आओ अगर तुसीं अपने मौकफ मसलक मनहज अंदर पक्के ते सच्चे हो, आओ साडे
نال مناظرہ کر لو خلافت تے آپ ہی حقیقت واضح ہو جائے گی. آندے نے پتر گل سلے کہ اسی تے خلافت تے بھی بات کرن واسطے تیار ہاں لیکن سب تو پہلا اسی تواڈے نال گل کران گے تحریف قرآن تے کیونکہ ساڈا جیڑا ایمان ساڈا جیڑا موقف ہے کہ جیڑا اے تینوں پاریاں دی شکل اندر قرآن اللہ نے جبریل دے ذریعے اپنے محبوب دے سینہ پاک تے نازل فرمایا تواڈے نزدیک ہے قرآن ہی تحریف شدہ ہے. جدو انہاں بات کہی میں بڑا حیران ہویا میں کہ تسی غلط کہہ رہے ہو اور میرے جیسی غلط کہہ رہے ہو. انہوں نے تحریر لکھی سیر بھی کیتے جاؤ اپنے جا کے استاداں نو کہو ساڈے نال تحریف قرآن تے ٹائم رکھ لاں گے 4 گھنٹے 6 گھنٹے پہلے نمبر تے 3 گھنٹے گفتگو تحریف قرآن تے کران گے بعد اندر خلافت تے کران گے. میں بڑے شوق نال اپنا تحریر نو پکڑیا کہ قرآن اسی ہے ہی پڑھنے آ ساڈے گھراں چ بھی قرآن ہے وے امام بارگاں چ قرآن ہے وے ساڈیاں مجلساں تے قرآن ہے وے لوگاں نو اسے قرآن دے وچوں اسی ماتم دے حوالے پیش کرنے آ اسے قرآن وچوں شبیہ الجناب دیاں ایتاں نکال کر کے لوگاں نو گمراہ کرن دیاں کوششاں کرنے آ. میں جو کہ گیا انہاں کول چاہ دے نال تے اس دن مجلس پڑھن واسطے میرے استاد انہاں دا بیٹا میں بھی ایک ہور ذاکر گجرانوالا تو علی پور چٹھے نو نکلیے رستے چ آندا کلاس کے تو نکلدی ہے سڑک عام دا نگر نو رستے دے اندر ایک گاؤں ہے جہدا نام ہے پٹھان کے چیما. اس جگہ تے مجلس سی مجلس واسطے حاضر ہویا انہاں دی میں تقریر بھی لئی کے سڑونا کول گیا. میں کہا استاد جی مثلا اتنے آنے نا استاد جی میں قبلہ صاحب میں قبلہ صاحب معذرت نہ میں گزارش کرنا چاہنا وہ کہندے نے کہ قرآن تے ساڈے نال تحریف قرآن تے گل کرو سانو کاہدا ڈر ہے بات کرو انہاں نے دے تے کیوں نہیں کردے کیونکہ میں کہ جڑا بندہ پلے دا صاف ہوندا ہے ہر میدان اندر ہر چوک اندر ہر علاقے اندر ہر گلی بازار محلے اندر بازو کھڑا کر کے آندا ہے آ میری اکھ تے اکھ پا کے گل کر آ میرے سامنے بیٹھ کر کے گل کر تے جیڑا بندہ پلے دا صاف نہیں نہ ہوندا نظر چڑا کے چلا جاندا ہے. جدوں لوکاں نے اس قرآن چ دلیلاں اسی پیش کرنے آ ہر قسم دی دلیل اس قرآن دے وچوں پیش کرن دی کوشش کرنے آ پڑھانے بچیاں نو اے قرآن مسجد امام بارہویں تے ساڈے اے قرآن ہے تے ڈر کردا ہے گل کرو کیوں نہیں کردے. آکھن لگے بیٹا گل سلیب جدوں اللہ نے ہدایت دینی ہوئے بیٹا بات اصل اندر رہے کہ جڑے عیسائی نے قرآن نو مندے نے میں کہ نہیں مانتے اے جدوں عیسائیاں دے نال بات کریے تے پھر جڑے عیسائی نے اس قرآن چ دلیل پیش کرتے ہیں تے نہیں کرتے. اگر اسی آپس اندر اس مضمون تے بات کریں گے تے لوگ غیر مسلمان نے کہنا ہے اے آپس اندر لڑتے ہیں وہ کہندا ہے تو قرآن نہیں منتا وہ کہندا ہے تو قرآن نہیں منتا. عیسائیاں نال گل کریے وہ اسے قرآن چ دلیل نہیں پیش کرتے انہاں نوں کہو ساڈے نال خلافت تے گل کرن اسی اسے قرآن چ دلیل پیش کران گے. جدوں نہ اے بات کہی اچانک ذہن اندر اللہ والوں خیال پیدا ہویا دل اندر ایک بات پیدا ہوئی کہ یہ مقصد ہے کہ قرآن نو تسی واقعی عیسائیاں دی طرح پیش کرتے ہو. مجلس بھی نہ پڑھی واپس آ گیا اور آؤ پھر جیڑیاں باتاں ذہن اندر سن جڑے سوال ذہن اندر سن انہاں دے بارے رہنمائی کیتی. پہلے نمبر تے محکم دا مسئلہ آئیے غور کیجئے میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو 2-4 باتاں تساں احباب دے سامنے کراں گا کیونکہ جمعے دا وقت بڑا شارٹ جہا ہوندا ہے اور بڑا خاص جہا ٹائم ہوندا ہے. میں تہاڈے سامنے انشاءاللہ ایمانت دے نال اور اللہ دے فضل و کرم دے نال جو بات عرض کرنا چاہنا غور کرے آجے. ماتم دا مسئلہ جدو میری انہاں نال بات ہوئی نا تے میں انہاں نوں حوالہ پیش کیتا کہ تسی آکھدے ہو ماتم کرنا جائز تے ثابت نہیں جو کہ حدیث اندر بات واضح ہے. میری اور تساں دی اماں جان حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا جدو آپ دی گول پاک اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سر گود اندر ہے دنیا تو گئے نے تے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ دی حالت تے کفیر کی ہے. حضرات آؤ ذرا میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو غور کرے آجے توجہ کرے آجے. پہلا مسئلہ جیڑا ماتم دا اللہ جاندا میں تے
तुसी समझने बड़ा आम जिहा मसला है, असीं एवें इन्हां कवर कर लवांगे। अल्लाह जानदा मैं ऐसा तेरे सामने पैगाम रखन लगा वा, ऐ जदों ज़ाकर ते मौलवी साडे नौजवानों के सामने हवाला पेश करते हैं, हकीकत गल नौजवान परेशान हो जाते हैं, बुजुर्ग परेशान हो जाते हैं। केड़ा मसला पे गौर करे जे तवज्जो करे जे। हजरत अम्मी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, मैं ना हजरत साहब अगे नवा चीमा साहब अगे मसला रखिया कि तुसी आंदे हो मन ज़रा बल खुदूद व शक्कल जीब वदा बिदावल जाहिलिया। आप फरमाते ने कि जेड़ा बंदा गिरबान चा करदा है, अपने कपड़े गिरबान चा करदा, चेहरे ते चपेड़ा मारदा, साडे विचों ही नहीं जबान तो जहलियत दे बोल बोलदा है। लिहाजा इस हदीस तो पता चलिया कि मातम नहीं करना, गिरबान चाक नहीं करना। अल्लाह अकबर। मैं कह जिस मसले नूं बंदा सामने रख लेंदा है, फिर उस रवायत नूं की करांगे। हजरत अम्मी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा ते फतवा की लावांगे। हजरत अम्मी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, आका दा सर मुबारक मेरी गोद अंदर है, मेरे पैगंबर दुनिया तो चले जाते ने, मैं सर पकड़िया तीन तकिए ते रख छड़िया है। वह अल तदू मानिसाई व अज़रिबु वजही। अल्लाह दे नबी अलैहि सलातो सलाम दी बीवी आखदियां ने पईयां, साडे मोमिनां दियां मावां पईयां कहंदियां ने, आप फरमांदियां ने आका दा सर मैं गोद चों चुकिया, मैं तकिए ते रख देनी आ, मैं औरतां नाल मिल के मातम करनी आ। मैं क्या मातम किन्नू आंदे ने, अगर बंदा सर ते हथ मारदा ते सर पिड़दा ते माता में, चेहरे ते हथ मारदा ते माता में, सीना पिड़दा ते माता में, पट पिड़दा ते माता में। लाहौर के बसन वालिया कुरान सुन्नत दे परवानिया, हदीस भी मुस्नद अहमद दे अंदर सही सनम दे नाल है। जेड़े मेरे वीरों ने रवायत नहीं सुनी, उम्मीद मुमकिन है शायद परेशान हो गए होना। उन जिदों अम्मा दिया अम्मा जी अमल मेरे तेरे सामने पेश कर देना, अल्लाह जानदा बंदा लाजवाब हो जाता है। बंदा सोचदा पता की है कि साडे मौलवी मसले ते दसदे ने, लेकिन कोई इंज दियां गल्लां छुपा जाते ने, बंदा बड़ा परेशान हुंदा है। अल्लाह जानदा उस इंसान कोलों पूछो जेड़ा बंदा सवालों जवाब अंदर फसिया हुंदा है, ओदी उस वक्त कैफियत ते हालत की हुंदी है। मैं क्या हजरत अम्मी ऐशा अगर जे नबी पाक दा मातम करके जन्नत च जा सकदियां ने, ते असीं हुसैन दा मातम करके भी जन्नत च जा सकने आ। जेड़ा फतवा माजियां ते लाउंदे हो साडे ते भी ला दिओ, लगाओ फतवा कि अम्मी ऐशा मातम दी वजह तो जहन्नम च जान गियां, अस्तगफिरुल्लाह। कह लगे नहीं, उन्होंने मेरे को सी लुगातुल हदीस, उन्होंने मुस्नद अहमद असल किताब निकाली, लाइब्रेरी दी अंदर बैठिया ना अरबी नुस्खा निकालिया मुस्नद अहमद दा, एन मेरे सामने किताब रखी। आखदे ने बेटा तू बात ते बयान कर छड़िए, एक मैं तुहानू मामला दस दवा। मेरे कलमा पढ़ वाले मुसलमान वीरों, जिंदगी दे किसी भी मोड़ पे अगर किते आले तशील बात हो जाए, अगर वाकया बयान करन सही बुखारी दे विचों, मसला बयान करन सही मुस्लिम दे अंदर विचों, मसला बयान करन अबू दाऊद इब्ने माजा निसाई तिरमिज़ी दे विचों, जेड़ी रवायत पेश करन ना उस किताब नू ले लेना, ओदे कोलों जा आप घर विच आके किताब लैनी है, उस रवायत नू अगों ते पिछों सारा पढ़िया, जे मुमकिन है तुहाडा मसला उत्थे ही हल हो जाए। जो तो करके कुछ हिस्सा एक रवायत का लिया, कुछ हिस्सा दूसरी रवायत का लिया, उन्होंने एक पूरा अपना मसला वाजे करने वास्ते लोगों के सामने मुसय्यन करके बयान कर छड़िया। यह तरीका कार है। हज़रात फिर उन्हें मुस्नद अहमद की असल नुस्खा किताब निकाली, एन मेरे सामने रख छड़िए। आखदे ने आ वेख लै शुरू दी अंदर अल्फाज की ने, जदों रवायत बयान की है हजरत अम्मी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, आओ फरमांदियां ने मेरे को कम उम्री दी वजह तो, मेरे को कम उम्री दी वजह तो मेरे को गलती हुई है। ते हजरत जी जेड़ी गलती बंदा मन लवे दलील हुंदी, मैं
کہ جے اسی غلطی کریے تے ساڈے تے فتوے لگدے نے اور ماں جیاں نے غلطی کیتی ہے لا فتوا مارا تے کی لانا جے اسی غلطی کریے جے اتنے انہاں نوں غلطی لگی ہے اور بھی انہاں کئی روایتاں بیان کیتیاں نے میں کہنا اوتھے بھی غلطی لگی ہوئے گی اگر نہیں تے غلطی دی توبہ وعدے کرو بندے کو گناہ ہو جاندے نا دی توبہ بندہ کردا ہے اللہ اپنے بندے تے مہربان ہو جاندا ہے بندے نو اللہ اپنی رحمت نال معاف فرما دیندا ہے قرآن تے حدیث تو وعدے وے لیکن اما جیاں نے غلطی کیتی ہے زبان تو اعتراف بھی کر لیا ہے اس چیز دا اقرار بھی کیتا ہے میں کہنا انہاں کولوں ہور بھی غلطیاں ہوئیاں ہون گیاں کیوں انہاں تے روایتاں لیندے ہو کیوں انہاں دیاں باتاں نو قابل غور سمجھ کے ہو جے تے عمل کردے ہو آندے نے بیٹا ابن ماجہ کی کتاب لائبریری چو پکڑی میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کیڑے محبوب نے اللہ دی قسم ہے تے انہاں دے بارے انج کیا کرنا کون میرے پیغمبر نے اطیع اللہ و اطیع الرسول کہے قرآن حقانی بھلے ہویا پکڑ کے آج جس نے جنت جانا مینو گانے کٹن والے ہو آج جس نے جنت جانا اور مینو پتھر مارنے والوں آج جس نے جنت جانا میرے گال اندر کپڑا پا کے کھینچنے والوں آج جس نے جنت جانا اور میرے پہ کوڑا پھینکنے والوں آج جس نے جنت جانا چڑیا پھینکنے والوں آج جس نے جنت جانا میری وجہ تو میرے بلال نو کولیے میں لٹانے والوں آج جس نے جنت جانا میری وجہ تو میرے خبیب نو سولی چڑھانے والوں آج جس نے جنت جانا میری وجہ تو میری بیٹی زینب نو نیزے مارنے والوں آج جس نے جنت جانا اور میرے خون دے آج جس نے جنت جانا تے نال پیار بلاوے اللہ جاندا حدیث سے نبی دی دعوت دندے نے سانو کیا پیار نہیں ولیاں نال بھی پیار ہے اماماں نال بھی پیار ہے گل مننے تے کملی والے دی مننے کیونکہ انہاں دی بھی مننی ہے تے امام ولیاں نے بھی مننی ہے یہ جڑی بات عرض کرنا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ابن ماجہ دی حدیث دی کتاب نکالی ہے آخدے نے بیٹا ویکھ لے میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ غلطی دا اعتراف کر لیندا او دی توبہ ہوندی ہے جیڑا غلطی من لیندا ہے او دی توبہ ہوندی ہے اور میرے ویرو سی ایک معاشرے دا حصہ وا میرے کولوں مثال غلطی ہو جاندی ہے مینوں آندے او بیٹا تو فلاں غلطی کیتی ہے اگر میں اس غلطی نو مندا نہیں تانوں غصہ بھی آئے گا تانوں دکھ بھی لگے گا میرے کولوں بدلہ لین دیاں بھی سوچو گے جدوں میں کہاں گا بزرگو غلطی ہو گئی ہے تساں کہنا آپ من گیا ہے جا پترا میں تینوں معاف ہی کر چھڑیا ہے اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے سونے پیغمبر فرماندے نے جیڑا بندہ غلطی دا اعتراف کر لیندا ہے جیڑا بندہ غلطی من لیندا ہے او دی توبہ ہوندی ہے آکھ لگے بیٹا پتہ چلیا انہاں آپ غلطی تسلیم کیتی ہے اے بھی واضح ہو گیا توبہ ہے پھر غلطی دلیل نہیں ہوندی اللہ اکبر میرے ویرو مسئلے تے ہور بھی بہت زیادہ لیکن میں ایک ہور تیرے سامنے معاملہ مسئلہ کے رکھنا چاہنا وا پھر صحابہ کرام دے حوالے نال بھی بات ہوئی صحابہ کرام دے حوالے نال بھی بات ہوئی میں کیا مینوں دسو تے صحیح نا صحابہ کرام دے حوالے نال کہ میں نے بیٹا تہاڈا کی خیال ہے صحابہ دے بارے میں کیا میرا جڑا عقیدہ تے میرا جڑا ایمان ہے اللہ معاف فرمائے اسی تے دن رات صحابہ تے لعنتاں پانے ممکن ہے میری گل دا کوئی بندہ اعتراض کرے ممکن ہے میری بات دی
کوئی بندہ نفی کرے اللہ اکبر اللہ جاندا ہے جے کسے نوں شک ہوے میں تانوں دسنا آ ویکھ لیا جے میں آپ اپنا مختلف مجالس دے اندر حالات ویکھے نے ایک جگہ میں سیالکوٹ دے علاقے دے اندر مجلس پڑھن واسطے حاضر ہویا ان بیٹھے اپنے آپ نوں سید کہلان والا ہے اللہ اکبر بعد اندر پتہ لگا سید نہیں تے ذات دا مراسی ہی میرے ویرو میں برادری تے ہٹ نہیں کرنا چاہتا صرف اشارہ تم دسیا ہے بیٹھے کھانا کھان لگے بیٹھے آنا ہمدا بیٹا ابو بکر فلاں چیز لے کے آ بیٹا عمر تو فلاں چیز لے کے آ بیٹا عثمان تو فلاں چیز لے کے آ میں بڑا پریشان ہویا میں جو انہاں دے گوڑیاں تے ہتھ لایا میں کیسا جی تواڈے شہیداں دے گھر اندر انہاں دے نا آ گئے نے انہاں صحابہ دے نا اگر تواڈے شہیداں دے گھر اندر اعلان نے پھر ساڈا امتیاں دا کی بنے گا آکھ لگے او لاہوریو جیڑی گل انہاں نے آکھی ہے اللہ جاندا میں تے گلیاں بازار اندر دعائی دیندا وا میرے ویرو زندگی دے کسے موڑ تے صحابہ نال بغاوت نہ کرے آجے زندگی دے کسے موڑ تے صحابہ دی مخالفت نہ کرے آجے زندگی دے کسے موڑ تے صحابی نو غیر فقی نہ آکھے آجے اللہ جاندا میں کئی ایسے شیعہ تو علاوہ بھی لوگ ویکھے نے جڑے لوگ نہ اپنے مذہب دی ذات اندر آ کے اپنی برادری دی ذات اندر آ کے اپنے امام دی فقہ نو واضح کرنے واسطے صحابہ نو غیر فقی کہہ دیندے نے میرے ویر انہاں مولویاں اماماں نے تیرے کام نہیں آنا اگر صحابہ دا ایمان سینے نہ لائے گا تے ایمان قبر اندر بھی تیرے کام آ جائے گا میں آکھیا شاہ جی تواڈی گل نوں میں سمجھیا نہیں تواڈے شہیداں دے گھر اندر بھی انہاں دے نا آ گئے نے اسی جنہاں تو نفرت دا اظہار کرنے آ او ظالم نے جیڑی بات آکھی ہے ہمدا پتر میری گل سن لے جدوں میرا دل کردا میں ابو بکر تے لعنت پاواں جدوں میرا دل کردا میں ابو بکر تے لعنت پاواں او لاہوریا میں کیوں بقیہ چیزاں تو ہٹ کے صحابہ تے آیا وا کیونکہ اللہ فرمائے میں ہن رونا وا انہاں وقتاں نو جدوں ابو بکر تے استغفر اللہ لعنت پایا کرنا سا جدوں نبی دے صحابہ دے بارے خرطبیاں کیتا کرنا سا میں تانوں کیوں دسنا چاہنا وا مسلک اپنی جگہ نے برادریاں اپنی جگہ نے خاندان اپنی جگہ نے رشتہ دار اپنی جگہ نے لیکن صحابہ کی طرح زندگی گزار تاکہ لوگ صحابہ دے ایمان میں منن تے مجبور ہو جانا ہمدا پتر جدوں میرا دل کردا ہے میں ابو بکر نو گالیاں دواں اللہ اکبر تے لوگ مینوں گالاں نہیں دین دیندے میں اپنے بیٹے ابو بکر نو گالاں دینا تے سوچ میں نبی دے یار صدیق نو گالاں پیا دے رہا وا جدوں میرا دل کردا وے پیارے انہاں نو گالیاں دین دے لوگ مینوں گالاں نہیں دین دیندے تے میں اپنے پتر نو گالاں دینا وا لوگاں دی نظر اندر اپنے پتر نو گالیاں دے رہا ہے لیکن میری نیت تے سوچ ہوندی ہے میں نبی دے یار صدیق دے نال پیارے فاروق نو گالیاں دے رہا وا جدوں دل کردا عثمان تے استغفر اللہ لعنت پاونتے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ہمدا میں اپنے پتر عثمان نو گالیاں دینا وا میں دل اندر سوچ میں نبی دے دماغ نو گالیاں پیا دینا تے لعنت پیا پانا وا میرے ویرو صحابہ نال وفاداریاں کر لو اللہ جاندا ایتھے ہی بس نہیں جدوں ساڈے قوم دے اندر اللہ پاک نے مینوں سمجھ عطا فرمائی اپنے قوم دے اندر پروگرام کروایا ساڈی جماعت دے خطیب حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی دعا فرماؤ اللہ دی قبر جنت دا باغ بنا دے جن بھی دنیا تو ٹر گئے اللہ سب تے اپنی رحمتاں فرمائے مینوں یاد آئے لاہور دے ایک ساڈا ساتھی نوجوان 3 لڑکے نوجوان سن میرے استاد محترم نواز چیمہ صاحب نے جدوں محل حدیث ہویا تے لاہور اندر سب تو پہلا جمعہ میں انہاں دے کول پڑھایا ایک ساتھی بھائی رمضان جمعے دی اندر آئے نے اللہ اس نوجوان دی جوانی چ برکتاں پائے ایک انہاں دا ساتھی اقبال ایک انہاں دے نال نوجوان لڑکا شاہد
اللہ جاندا صحابہ نال تے قرآن حدیث نال بڑی وفاداریاں کرن والے دنیا تو چلا گیا ہے. دعا فرمایا جی اللہ دی قبر بھی جنت دا باغ بنائے. اللہ میری امی دی قبر تے بھی رحمت فرمائے. میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو انہاں تنہاں لڑکیاں دا جنہاں دا نام لیا ہے انہاں کو لاہور جو سب تو پہلا حاضر بھی انہاں کو ہویا. اس قدر انہاں شفقتاں فرمائیاں میریاں جیڑیاں کتاباں سن ساریاں امام بارگاہ دی اندر انہاں رکھ لئیاں. انہاں نوجواناں نے ایران تو سپیشل اپنے کولوں منگوا کے کتاباں مینوں گھر میری رہائش تے دے کے آئے. اللہ جاندا دن رات سفروں دی اندر رہیدا ہے انہاں واسطے دلوں دعاواں نکلدیاں نے. میرے بزرگوں تے نوجوانوں دین نال وفادار ہو جاؤ قرآن نال پیار تے محبتاں پا لو. اللہ جاندا ہر خطیب ہر دعا اندر تانوں یاد رکھے گا اس بندے نوں جیڑا دین نال وفاداریاں کرے گا. اللہ جڑی بات عرض کر رہا ہاں غور کر دے آنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے حوالے نال مولانا قاری عبد النبیل فیصل آبادی اللہ دے رحمت فرمائے نال میرے استاد محترم حضرت مولانا نواز چیمہ صاحب نے بلایا. انہاں جدوں تقریراں کیتیاں نا بعد اندر مجلس ہوئی بعد اندر انہاں وعدے لفظاں دے اندر آکھیا کہ کون کہندا صحابہ نوں نہیں مندے اسی سارے نوں مننے تنا لانتیاں نہیں مندے. استغفر اللہ. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو او اللہ دے قرآن نے تے انہاں صحابہ دیاں گواہیاں قرآن دے ذریعے دتیاں نے. او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اللہ جاندا اج کسے نمازی نو دیکھ کے مسجد دا امام کہے یا جماعت دا کوئی خطیب کہے یا کوئی اللہ دا ولی کہے فلاں جڑا بندہ بڑا نیک نظر آ رہا ہے حلال و حرام دی تمیز کر رہا ہے 5 وقت دا نمازی ہے اور شرع کے مطابق زندگی گزاری ہے اینو لگدا او بندہ جنتی ہے. اللہ جاندا اس بندے دے پیر زمین تے نہیں لگدے. اسی اس حاجی دی عزت کرنے آ اسی اس بندے نمازی دی عزت کرنے آ اس اللہ دے بندے دی عزت کرنے آ. اینو فلاں خطیب نے آکھیا ہے اے بندہ نیک ہے اینو فلاں حضرت نے آکھیا ہے اے بندہ اللہ دا ولی ہے. او میرے ویرا کہ دنیا دا مولوی اگر کسے نوں نیک کہے اسی او دی عزت کریے تے صحابہ دی عظمت دے کی کہنے جنہ دے امام دیاں گواہیاں آسمان والا خدا دے. اللہ نے قرآن چ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین. جنہوں صحابہ نال پیارے پھر کہو سبحان اللہ. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا. کتے یاد آئے لاہور دا شہزادہ قاری عبد المتین اللہ کو دعا کرو اللہ دی قبر نو جنت دا باغ بنائے. انج دیاں وفاداریاں صحابہ دے ایمان نو بیان کردے دنیا تو ٹر گئے. جدو وفاداری دلوں ہو کے ہوئے نا ادو اللہ دیاں رحمتاں ہونیاں. اج اگر اسی وفادار بن جاواں گے اللہ جاندا اس بندے نو دنیا دی کسے قسم دی طاقت بھی نقصان نہیں پہنچائے گی جد نال رب دیاں رحمتاں ہون گیاں. آؤ ذرا غور کر دے آنا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے اللہ ان ذرا ایک گل پہ غور کریا جے پھر میں حدیث اللہ جاندا ساڈا بھی ایمان تے ساڈا عقیدہ ہے. جدوں میری انہاں نال بات ہوئی میں انہاں نے دسیا پتر ایک گل پلے بن لے ساڈا ایمان صحابہ معصوم عن الخطا نہیں. عام بندہ جیڑا نا جدو سی صحابہ کرام دا مقام شان بیان کریے آپ بندہ سوچدا پتہ نہیں صحابہ کرام معصوم عن الخطا نے تے جڑا نفی کردا ہے تے سنو والا بندہ کی سوچدا ہے پتہ نہیں صحابہ سارے ایمان تو ہی پھر گئے نے. عام بندہ بڑا پریشان ہوندا ہے تے جڑے عقلوں پیدل لوگ جنہوں نے ٹھیکہ لے چکے ہیں کہ صحابہ تے تنقید کرنی ہے نوجوان طبقے نو
کرنی ہے انجینئر بنے پھرتے پاگل قسم دے لوگ صحابہ تے تنقید کرتے ہیں جی صحیح البخاری چاہتا ہے فلاں صحابی کو فلاں غلطی ہوئی ہے صحیح مسلم چاہتا ہے فلاں تو فلاں غلطی ہوئی ہے پھر ساڈے لوگ نوجوان تے بزرگ کی آتے ہیں یہ مطلب ہے اے روایتاں بخاری والیاں جہڑیاں صحابہ تو غلطیاں ہوئیاں سانو مولوی دس دے ہی نہیں بندے پریشان ہو جاندے نے کہ صحابہ کو غلطی ہو سکتی ہے سونے کوئی یہ اندر شک نہیں صحیح البخاری پڑھ کے دیکھیے میرے عمر رضی اللہ تعالی انہوں نے اعلان فرمایا سی نیت بھی چنگی سوچ بھی چنگی کہ لوگ سال بعد حج تے آتے ہیں حج تمتع کرتے ہیں بعد اندر آمو رفت گھٹ جاتی ہے نال ہی عمرہ کر لیندے نے آمو رفت گھٹ جاتی ہے آپ فرماتے ہیں آج تو بعد حج تمتع نہیں کرنا تاکہ لوگ بعد اندر بھی آ کے عمرہ کرن گے رونقاں لگیاں رہن گیاں نیت چنگی ہے انہاں دا ہی بیٹا اٹھیا ہے حضرت عبداللہ اٹھے نے آخدے نے تسی آندے ہو حج تمتع کرنا نہیں میں حج تمتع کراں گا کیونکہ جس ہستی دا میں کلمہ پڑھیا ہے میرے نبی نے کرن دا حکم فرمایا ہے اللہ جاندا ہے کئی لوگوں نے اس انداز میں گمراہ کر چھڑے ہیں چند دن قبل ساڈے گاؤں کے اندر ایک لڑکا مدرسے میں پڑھتا ہے حنفی حضرات تنقید نہیں گل سمجھانا چاہتا حقیقت ہے نا ایک بندے نے سوال کیتا انہوں کہ میں بچیاں کا نہیں کیتا کرنا چاہنا تے کی وڈا جانور کرنا میں بھی اتفاقن باہر چوک اندر کھڑا وہ بھی اتھی بات پہ کرتے ہیں میں بھی انہوں کو آ گیا آندا این کرو وڈا جانور کر لو دی اندر 7 ہو جان گے میں بھی قریب کھڑا او میں کیوں ظالما اللہ تو ڈاجا مسند احمد دی روایت نہیں میں پڑھی حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے خاندان دی اندر نظر منی سی اللہ بیٹا دے جے بیٹا ہوئے گا کی اندر میں 2 اونٹ جڑے نے ذبح کران گے تے اللہ پاک نے بیٹا دتا تے انہاں کہ اسی اونٹ ذبح کرنے نے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اعوذ باللہ میں اللہ دی پناہ میں چاہنی ہاں جیڑا کم میرے نبی نے نہیں کیتا او کم تساں کیوں کرنے چھوٹے ہی جانور کرنے نے جدو انہوں نے جواب نہ دیتا میرے تے تھوڑا جہا سیر کے ہویا انہوں کہنے لگا انہاں دے نزدیک نہیں ساڈے نزدیک جائز تو کر لے تے اسی کر سکنے ہاں بڑا دل دکھیا اور میں کیا ظالما اے کیڑی گل کر رہا ہے کی کہہ رہا ہے آنا ساڈے نزدیک جائز نے زیادہ خوشی اس گل دی سی میری تیری کی دین اندر ویلی ہوئے جماعتوں دی کی ویلی ہوئے حق تے اے بندہ سی تو آخدا ایدے جا میرے نزدیک نہیں بلکہ جیڑی ہستی دا کلمہ پڑھیا بھی او دے نزدیک کس طرح میں اللہ جاندا قرآن بھی لے لو تے میرے نبی دا فرمان لے لو کئی مولوی آخر تے گل مک بھی مکان گے آخر گے تو ہن گل سن لے ساڈے نزدیک کہیں گے فلانا نہیں منتا تے او نزدیک نہیں ساڈے نزدیک کہیں گے اے جملہ میں کہنا کفریا ہے کیونکہ یہ گل نہیں کہنی چاہیے بلکہ کہنا تے انج چاہیے جیڑی ہستی دا کلمہ سا پڑھیا ہے انہوں نے نزدیک اس طرح ہے انہوں نے اس طرح اشار فرمایا ہے آپ نے اس طرح عمل کیتا ہے میرے کلمہ بنوانے مسلمان ویرو جڑی بات میں عرض کرنا چاہنا وا آؤ میرے پیغمبر دے کون صحابہ کتنی عظمتاں والے صحابہ کتنی شاناں والے صحابہ جدو کوئی بندہ دستا ہے احادیث صحابی کو فلاں غلطی ہو گئی فلاں تو فلاں ہو گئی اے سانو نوجوان سوال کرتے ہیں آندے نے ویکھو جی ساڈے مولوی بخاری تے سناندے نے صحیح مسلم تے سناندے نے لیکن مسئلے چھپا دیندے نے میرے کلمہ بنوانے مسلمان ویرو اسی مننے صحابہ تو غلطیاں ہوئیاں نے انسان میں معصوم عن الخطا نہیں انہیں کے 2 چیزاں نے انہاں کو جیڑیاں غلطیاں ہوئیاں نے اللہ پاک نے انہاں نوں معاف فرما دیتا ہے معافی دے سرٹیفکیٹ اللہ نے عطا فرمائے نے پھر میرے نبی نے کی فرمایا ہے فرمایا اللہ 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 لا تتخذوهم
دا واسطہ جے میرے صحابہ نو مندا نہ آکھیا جے کتے فرمایا لا تسبوا اصحاب میرے صحابہ نو گالیاں نہ دیا جے میرے صحابہ تے ہونے جنہاں نو اللہ نے ماں بھی فرما چھڑیا ہے ہوں اتنے ایک ہور گل پہ غور کریا جی میں مننا وا میرے اگر پیارے ابو بکر کو کوئی غلطی ہوئی ہے میرے عمر کو کوئی غلطی ہوئی ہے میرے عثمان کو وہ غلطی ہوئی ہے یا میرے نبی دے کسی صحابی تو غلطی ہوئی ہے میرے ویرو پہلی گل تے میں دسی ہے اللہ نے معاف فرما چھڑیا ہے اور ساڈے واسطے حکم کی ہے سانو اللہ نے کی آرڈر دیتا ہے کہ ان شیعہ دی طرح نام تان کرن دا تسی کہو گے حضرت جی تسی غلط کہندے ہو ساڈے کول کوئی شیعہ ہوندا ہے اندے حضرت ابوبکر دا نام لیندا تے رضی اللہ تعالی عنہ کہندا ہے پیارے عمر دا نام لیندا ہے رضی اللہ تعالی عنہ کہندا ہے پیارے عثمان دا نام لیندا ہے رضی اللہ تعالی عنہ کہندا ہے تسی کیویں آندے نہیں مندے میرے ویرا جے ویکھنا ہوئے گا فجر دی نماز امام بارگاہ دی اندر جا کے ویکھی تو سحرین دی نماز ویکھی مغرب دی نماز ویکھی جدوں نماز ہو جاندی ہے ایک ہلکے بھی بندے سارے کھڑے ہو جاندے نے امام اگے میرا بندر کھڑا ہے قبلے والا اپنا چہرہ کیتا ہے انج اپنی مٹھی بند کر دے نے شہادت دی انگل نکال کے تھوڑا جہا سجی سیر تے ہو کے زیارت پڑھتے ہیں تھوڑا جہا بالکل قبلے کی طرف ہو کے زیارت پڑھتے ہیں تھوڑا جہا ہو کے زیارت پڑھتے ہیں انہاں زیارتاں دی اندر تے باب دی اندر اگر میرے نبی دے صحابہ تے نام تا نہ کردے ہون تے میں ذمہ دار میں کہنا ساڈا حق نہیں بنتا کہ اسی بدلے اندر انہاں تے لعنت پائیے ساڈا حق کی بندا اسی صحابہ دی طرح ایمان لے آئیے خود مجبور ہو کے صحابہ نو من لیں میں اگر اتنے پیارے صدیق دا ایک عمل پیش کرا کئی لوگوں نے کہنا میں امی کرا جے میں عمل اپنا لیا لوگوں کہنا بھابی ہو گیا اس جملے نے اللہ جانتا سانو تباہ کر کے رکھ چھڑیا ایک میں سوال کرنا دسیا جے مثال دے طور تے ایک بندہ جٹ وے دوسرا بندہ گجر ہے تیسرا بندہ راجپوت ہے ایک بندہ آرائی ہے چار برادریاں الگ الگ نے اگر انہاں چوں دے وچوں مثال دے طور تے جیڑا جٹ وے کوئی نیک تے اچھا کام کردا ہے او کام آرائی نہیں کردا اگر او دے اچھے کام نو آرائی بنا لوے راجپوت نو کہے کیا تو جٹ بن گیا وے انہیں کی کہنا نہیں نہیں میں تے آرائی ہاں یار اے کام تے میں ویکھیا جٹاں دے اندر انہیں کہنا سونے سن لے میں آرائی ہاں اے چنگا کام میں جٹاں تے ویکھیا ہے آرائی اندر رہ کے میں چنگا کام جیڑا سینے نال لیا ہے تے جے ایتھے ایک میں گل کہاں یارو جے کوئی وحل حدیث ہے اوتھے ہی رہے حنفی بریلوی ہے اوتھے ہی رہے دیوبندی ہے اوتھے ہی رہے جے کوئی چنگا عمل صحابہ دا ملے سینے لانا چاہیے تے نہیں لانا چاہیے دسا تے ویکھ لئیے تجربہ نہ کریے سنن کبرى البہقی دی اندر صحیح سندنا روایت متواتر تابعین تو تبع تابعین تو چلتی آ رہی ہے تے میرے صدیق نو پوچھیا انہاں دے نواسے نے نانا جان رکوع جاندے رکوع تو سر اٹھاندے تسی رفع دین کیوں کردے ہو تے انہاں کی آکھیا میں نبی پاک نو دیکھیا سی سب تو نزدیک میرے صدیق کی نماز آخری آقا دے قریب ادا فرمائی سی اور میرے صدیق دا عمل رفع دین کرنا حدیث نہ ہوئے میں ذمہ دار حدیث بھی ہوئے صحیح سند نہ روایت بھی ہوئے اگر میں مثال حنفیہ میں رفع دین کر کے نماز ادا کی تھی تے دل اندر سوچا کہ لوگ کہیں گے وہابی ہو گئے ہیں پھر دا مقصد سانو صحابہ نال پیار نہیں ایسا جماعتاں اگے رکھ لیں گے ایسا مسلک اگے رکھ لیں گے تیرے میرے ایمان دا تقاضا ہے جس میں محبوب دا کلمہ پڑے ہے گل انہاں دی منی جائے تے صحابہ ہی کرام قرآن کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ
اللہ فرماندے نے تانوں میں ہدایت کدوں دیواں گا، ہدایت کدوں دیواں گا جدوں تہاڈا ایمان میرے نبی دے صحابہ دی طرح ہوئے گا۔ ہن قرآن دا ایک اور پیغام سنیا جے، اللہ نے اپنے قرآن دے اندر واضح طور تے اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ فرماندے نے جنہ لوکاں نے میرا تے میرے نبی تے صحابہ دا راہ چھڑ دیتا ہے میں انہاں نوں سے حال اندر پھیر دینا۔ اللہ جاندا مینوں بھی کئی لوگ آکھدے نے حضرت جی تسی آندے ہو طویل نہ بنو، میں فلاں جگہ تو طویل لے آندا میرے سر دی پیڑ رک گئی، میں فلاں دربار تے گیا تے میرا فلاں معاملہ حل ہو گیا ہے۔ اللہ فرماندے نے نوَلِّهِ اسی انہوں سے حالت اندر ہی پھیر دینے اگر کسے محلہ کو بھول گیا ہے تے اوتھے دی نظر پوری اوہدی دل دی مراد پوری، کسے ولی کول گیا ہے تے دل دی مراد پوری، کسے دربار تے گیا ہے تے پوری۔ ہن اللہ دیکھنا چاہندے نے میرا بندہ کردا کی ہے، اگر دی اسے حالت دے رہندا ہے اللہ دا راہ چھڈیا ہے، اودے نبی دا رستہ چھڈیا ہے، صحابہ دا رستہ چھڈیا ہے، فرمایا انہوں سے حالت اندر پھیر دینے ایسے بندے دا ٹھکانہ جہنم ہے جیڑی پوری جگہ تے برا ٹھکانہ ہے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو پیغمبر تے صحابہ دیاں زندگیاں دا مطالعہ کر کے دیکھو، اللہ جاندا میرے نبی تے صحابہ کچیاں قبراں بنانے والے اج اسی پکیاں قبراں بنانے میرے نبی تے صحابہ دیاں زندگیاں دا مطالعہ کرو، صحابہ تصویراں اتارن والے اسی تصویراں لگانے نبی تے صحابہ دا مطالعہ زندگیاں دا کر کے دیکھو۔ میرے نبی دے صحابہ نے تے اجازت منیا، آقا اجازت دے تانوں سجدہ کریے، پوری کائنات تو اعلی نبی ہو، اللہ نے سارے جہان تو اعلی رتبہ عطا فرمایا ہے۔ میرے نبی نے منع فرمایا ہے اگر سجدہ کرنا تے اللہ دی ذات نو کرنا ہے، اللہ تو علاوہ کرنا ہوندا تے بیوی نو حکم دیندے جو اپنے شوہر نو کرے۔ نبی دے صحابہ نے سجدہ نہ کیتا، اج کیڑا میدان جتے سجدے نہیں کردے۔ میرے ویرو میں نام تاؤں دا عادی نہیں، دل آزاری کرن دا عادی نہیں، میں تے دسنا چاہنا عقیدہ توحید سینے نال ہے، صحابہ دی زندگی دی طرح زندگی گزار لے کتے انج تباہ نہ ہو جائیں۔ اساں ویکھیا تے کناں نال سنیا ہے جڑے صحابہ تے گستاخ نے دنیا چ ذلیل ہوندے، اللہ جاندا کتے مدے دی شکل اندر ذلیل ہوندے، کتے بغیرتی دی شکل اندر ذلیل ہوندے۔ جڑا صحابہ نال وفاداریاں کرن والا ہے او بھی اللہ عزت بھی محفوظ رکھ دے نے، اللہ خیرت بھی عطا کر دے نے۔ ساڈے علاقے اندر سیالکوٹ دے قریب ڈسکے دے نال منگرا والا پنڈ وے، اوتھے کا ذاکر مجلس پہ پڑھدا ہے، کھانے وال دے علاقے دا ذاکر نام ہوتا اجال حسین باقی، مجلس پڑھدیاں اللہ نو مخاطب ہویا اپنے انداز دے نال انج آسمان وال چیلا اٹھایا ہے، آخدا ہے اللہ اگر تیرے نبی دی تین صحابہ جھوٹے نے، اللہ جانے تسی سمجھے ہو تے نہیں سمجھے، اور میرے ویرا میں دل آزاری نہیں کرنا چاہتا، دسنا چاہنا صحابہ دا مخالف نہ بنی، صحابہ دا وفادار بنی۔ اے حال دنیا چ بھی ہوندا جی، مخاطب ہویا اللہ نو اپنی انداز نال، آخدا ہے اللہ اگر تیرے نبی دی تین صحابہ جھوٹے نے، اللہ جانے لاہوریا تو سمجھیا تے نہیں سمجھیا، ایک تو مراد صدیق نے، دوسرے تو مراد میرے عمر نے، تیسرے تو مراد میرے عثمان نے رضی اللہ تعالی عنہم۔ اللہ نو مخاطب ہو کے آندا ہے اللہ اگر تیرے نبی دی تین صحابہ جھوٹے نے، اللہ میں زندہ رواں مینوں زندگی عطا کر دے۔ نال اللہ نو مخاطب ہو کے آکھدا ہے اللہ اگر تیرے نبی دی تین صحابہ سچے نے، اللہ مینوں موت آ بنجے میں مر جاواں، مینوں زندگی نہیں چاہیے، تیرے نبی دے تین صحابہ سچے نے، اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے، اللہ دی قسم چا کے آنا کسے بندے نو شک ہوئے چلے میرے نال، ہلے بھی مدرا والے دی سرزمین اس
صحابہ دی طرح ایمان لے آنا ہے جی اگر اللہ تعالیٰ نے دنیا تے انصاف کر کے دکھایا حقیقت واضح کی ہے ساڈا حق بنتا ہے جماعت برادری خاندان اپنی جگہ پیغمبر دے صحابہ نے وفاداریاں اپنی جگہ تقریباً 3 سال ہو گئے نے خان کے ڈوگروں دے علاقے دی اندر ایک بندہ مجلس پڑھتا ہے ماں نے بڑا روکیا بیٹا صحابہ کرام دے بارے غلط بیانی نہ کری اللہ دی پکڑ اندر آ جائے گا لیکن شہرت چاہتا سی عزت چاہتا سی پیسہ روپیہ چاہتا سی مجلسوں دی اندر صحابہ دے تنقید ایک دن کی ہویا مجلس پڑھی مجلس پڑھ کے تے ایک آمد ہے جس جگہ تے انہاں بیٹھن دا انتظام کیتا ہے کمرے اندر بٹھایا ہے اور بھی بندے نے مجلس اندر صحابہ تے لعنتا کردا استغفر اللہ نعوذ باللہ آیا وے کمرہ بالکل پلستر میں کوئی سراغ چھوٹا موٹا بھی نظر نہیں آیا لوگ دستے نے دیکھیا کہ اچانک ایک سپ نکلیا ہے سانوں نہیں پتا آیا کتوں ہے اچانک سپ آیا ہے آ کے سپ نے وہ بازو نو لپیٹ لیا ہے اور ڈنگ مارنے شروع کر دیندا ہے لوگ اگے بڑے نے سب جیڑا بازو تو اتریا ہے پھر نظر نہیں آیا سب کتنے گیا ہے اس حالت اندر موت آئی ہے تے دنیا تو ٹر جاتا ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو کتے جماعت میں کے مطلب سمجھ کے میرے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ نو غیر فقیر نہ کیا جائے اللہ جاندا محل حدیث ہویا میں فقہ دیا بھی چند کتاباں دا مطالعہ کیتا جدی اندر صحابہ تے تنقید ہے اور خالی صحابہ کہنا تے بڑا آسان ہے صحابہ دے نام دا چندہ کھانا تے بڑا آسان ہے صحابہ کرنا تے بڑا آسان ہے کتے عملی طور تے صحابہ دی طرح نماز تے پڑھ کے وکھانا اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو نہ گل مکدی مکاہا اللہ جاندا جاؤ دنیا جہان اندر پھر کے دیکھ لو پیغمبر دے صحابہ دی طرح صدیق دی صداقت دی طرح پیارے عمر دے امام دی طرح پیارے عثمان دے حیا دی طرح ہاں میں مننا ہاں عملی کوتاہیاں میرے اندر بھی نے عملی کوتاہیاں میری جماعت اندر بھی نے عملی کوتاہیاں میرے علماء دی اندر بھی نے عملی کوتاہیاں میرے حاجیوں دی اندر بھی نے عملی کوتاہیاں میرے نمازیوں دی اندر بھی نے عملی کوتاہیاں میرے نوجوان دی اندر بھی نے لیکن اللہ دی قسم ہے صدیق دی صداقت دی بات ہوئے گی اہل حدیث میدان اندر نکلن گے تن من قربان کر دیں گے کیونکہ ایسا صدیق دی نماز نو سینے دے نال لگایا ہے اگر میرے عمر پہ کوئی اٹیک کرے گا اسی اپنا سب کچھ قربان کرنے تیار ہوگا گے خالی نعرے کی حد تک نہیں خالی زبانی کلامی نہیں بلکہ پیغمبر دے صحابی دے ایمان واسطے انہاں دے ایمان دی خیرت واسطے اسی آخری سال تک لڑتے رہا گے میرے ویرا میں اے نہیں کہندا لڑائی تو کر تلوار نال میں نہیں کہندا لڑائی کر تو گن اٹھا کے میں نہیں کہندا تو لڑائی کر کوئی چھری اٹھا کے اور میں کہندا لڑائی کر پیارے عمر دی نماز لے کے پیارے عمر دا عقیدہ لے کے پیارے عثمان دا حیا لے کے جدو انہاں چیزاں نو لے کے لڑے گا لوگ اگلے خود متاثر ہو جان گے جدو پیغمبر دی دعوت سینے نہ لاواں گے ادفع باللتی ہی احسن جدو چنگیاں گلاں کران گے اودو دشمن بھی سجن بن جان گے تے جدو سخت زبان ہوئے گی تے اودو سجنا بھی دشمن بن جانا ہے اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین